الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا میں پوچھ آئی دے چن کولوں کسے تینو بھی عید کرائیے اس آکھیا میری زندگی دی ایک رات ہو جئی آئیے کدی ملک عرب دی دھرتی تے ایک سوہنے انگلی وکھائیے او دی انگلی دے نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اٹھ دا اس مقام تے جمع ہونا احباب دا
اج دی اس عظیم و شان کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آواز دی نہ کٹن ختم کرو۔ حضرات ماشاءاللہ میرے تو قبل مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا قاری محمد آصف عثمانی صاحب خطیب اعظم لاہور بڑا شاندار خطاب فرما چکے، اور انہ تو قبل شیر پنجاب شیر اسلام حضرت مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تو صاحباب نو جاندار شاندار خطاب سنا چکے۔ اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تو صاحباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے۔ ساڑھے بڑے پیارے بھائی میر عرفان صاحب لاہور تو توڑا جلسہ سنو واسطے آئے، اللہ انہ دانا قبول و منظور فرمائے۔ ایڈا ٹائم کوئی نہیں ہویا تے ماشاءاللہ 11 بجے توڑے 12 بج گئے، گوڑے چھڑو اللہ تو انہیں سلامت رکھے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ حضرات میرے ذمے جو احباب نے عنوان لگائے، انشاءاللہ میں اپنے وقت دے اندر کوشش کران گا بیان کران۔ ایمان دی دولت بہت بڑی دولت، جدے کڑے ایمان دی دولت موجود ہے ادھے کڑے کائنات دی دولت موجود ہے، جدے کڑے ایمان کوئی نہیں ادھے کڑے کچھ بھی کوئی۔ مثال سمجھو، ایک بندہ کچے مکانہ دندر رہن والا، پھٹے پرانے کپڑے، ٹوٹی جتی، تازی محنت مزدوری کر کے کھان والا، اگر ادھے کڑے ایمان دنیا دا امیر ترین انسان، اور ایک بندہ کوٹھیاں دندر بنگلیاں دندر محلات دندر رہن والا، پیڑیاں مربع جائیداداں دا مالک، صدارت وزارت نمبرداری چیئرمینی ڈیرے داری، دنیا دی ہر نعمت موجود ہے، او دے کوڑے ایمان کوئی نہیں، او دے ورگا غریب انسان کوئی نہیں۔ ایمان بہت بڑی دولت ہے، اور ایویں نہیں لبدا اے نصیباں والے انو ملتے۔ ایمان بولو ذرا، اللہ سانو سارے انو ایمان دی دولت نصیب کرے۔ ایمان نصیباں والے انو ملتے، مقدران دی گالے، بلال حبشے تو چل کے آئے ایمان مل جائے، سلمان فارس تو چل کے آئے ایمان مل جائے، صحیب روم تو چل کے آئے ایمان مل جائے، اور کئی ایسے بد نصیب میرے پیغمبر دے کوڑ رہن والے، نبی پاک دے کوڑ بین والے، نبی پاک دے سکے کئی رشتے انہاں نو ایمان ملیا نہیں، اے مقدران نال مل دے، اور ایمان ایویں نہیں لبدا، ایمان ایویں نہیں لبدا، ایمان تقاضا کر دے، بعد دفعہ ایمان بندے کوڑو بندے دی جائیداد دا تقاضا کر دے، ایمان بچان واسطے جائیداد قربان کرنی پیندی، ایمان بعد دفعہ بندے کوڑو بندے دے مال دا تقاضا کر دے، ایمان بچان واسطے مال قربان کرنا پیندے، ایمان بعد دفعہ بندے کوڑو رشتہ دار بیوی بچے گھر بار اور اولاد دا تقاضا کر دے، بندے نو ایمان بچان واسطے سارے رشتے قربان کرنے پیندے نے، ایمان بعد دفعہ بندے کوڑوں وطن دا تقاضا کر دے، ایمان بچان واسطے بندے نو وطن قربان کرنا پیندے، ایمان بعد دفعہ بندے کوڑوں جان دا تقاضا کر دے، ایمان بچان واسطے بندہ جان قربان کر دیں دے۔ اللہ دی قسمیں دنیا دا کامیاب و انسان ہے جڑا سب کچھ قربان کر دیں دے، لیکن ایمان بچا لیں دے، کیونکہ ایمان بچ گیا سمجھو سب کو جی بچ گیا۔ اور اگر قرآن پاک پڑھیا جائے، بخاری پڑھی جائے، مسلم پڑھی جائے، سیاستہ دا مطالعہ کیتا جائے، ابن حشام پڑھی جائے، سیرت کی کتاب طبقات ابن سعد پڑھی جائے، رحمت للعالمین پڑھی جائے، الرحیق المختوم پڑھی جائے، حدیث دیاں دیگر کتاباں پڑھیاں جان، اللہ دی قسمیں اصحاب محمد نے سب کچھ قربان کر کے بچائے تے اپنا ایمان بچائے۔ نبی پاک دے یارہ نے سب کچھ قربان کر کے بچائے تے کی
ایمان احباب نے میرے ذمے عظمت صحابہ عنوان لگائے، انشاءاللہ میں اپنے وقت کے اندر بیان کرنے کی کوشش کرانگا۔ ادھر میرے وقت توجہ کرنا، توجہ ہے ماشاءاللہ، تھکے تے نہیں بیٹھے، میں تسی بولو گے جنہ بولو گے اس حساب نال میں گفتگو شروع کرانگا، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم لگتا ہے 20 منٹ کٹ جاؤ گے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم آدھا گھنٹہ تک چل جاؤ گے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم لگتا ہے کہ گھنٹہ بیان کروانا چاہتے تھے۔ توجہ کرنا، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اللہ فرمان دینے والا ان اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر دے یاراں دی نظر دے اندر اگر کوئی چیز محبوب ہے تے ایمان محبوب ہے، انہاں نو چنگا لگدا ہے تے ایمان چنگا لگدا ہے۔ ایک وڈے آج دنیا تے کو اپنی دکان مزین کر دے، آج دنیا تے کو اپنا مکان مزین کر دے، اللہ فرماندے نے اسی نبی پاک دے یاراں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا ہے۔ سونے دے یاراں دے دلاں دے اندر اسی ایمان نو روشن کر دیتے، ایک وڈے انہاں نو گناہاں تو نفرت، فسق و فجور تو نفرت۔ اللہ فرماتے نے اسی دنیا تے نواستے غدایت دے سرٹیفکیٹ جاری کر دیتے نے۔ لوگوں توجہ کر دیاں جانا، میں نبی پاک علیہ السلام دے یاراں دے امام دیاں کچھ مثالاں دینا چاہنا وا۔ اللہ دی قسمیں ایمان نو کیا جاندے جدوں اللہ تے دے رسول دا حکم آڈے ہوتے سار خم تسلیم کر لیا دے، نہ برادری ویکھی جائے، نہ رشتہ دار ویکھے جان، نہ سجن یار ویکھے جان، سب کچھ قربان کر کے ایمان بچانا چاہیے دے۔ اللہ میرے پیغمبر دے یارہ نے ایسا ایمان سینے لگائے، ہر حالت دن ایمان نو قبول کیتا۔ توجہ کرنا، صحیح بخاری پڑھ لگا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے ایک دن عصر دا وقت حضرت عبداللہ بن عمر بیان کر دینے، نبی پاک علیہ السلام بیٹھے نے، اینڈ آسمان نور نبی پاک علیہ السلام بار بار اپنا چہرہ اٹھام دینے، نبی پاک زبان چو گل کوئی نہیں کر دے، بس بار بار آسمان نور ویندے جام دینے، کہتے واسطے میرے پیغمبر دا دل کر دے اللہ ساڑھا قبلہ بیت المقدس تے بجائے بیت اللہ بن جائے۔ نبی پاک علیہ السلام مکیوں کی ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے کے آیا، تھوڑا ہی عرصہ گزریے، میرے پیغمبر بیت اللہ والمو کر کے نماز پڑھنا چاہتے نے، اور نبی پاک زبان چو گل کوئی نہیں کر دے، رحمت کائنات دا دل مچل دا پہ، میرے پیغمبر دا دل تڑپ دا پہ۔ لوگوں توجہ نروال کرنا، اللہ دی قسمیں کیوں نہ میرے پیغمبر تڑپ دے، تسی جنہیں آ کر کے بیٹھے علماء سمیت جنہ بیت اللہ ویکھئے، اللہ دی قسمیں وہ تڑپ دے پہنے، جنہ نہیں ویکھیا وہ ترس دے پہنے۔ دعا کر اللہ سانو بار بار اپنے گھر دی حاضری نصیب فرمائے۔ اسی کئیاں ویکھیا تے کئیاں نہیں ویکھیا، جنہ ویکھیے وہ تڑپ دے پہنے، جنہ نہیں ویکھیا وہ ترس دے پہنے۔ میرے پیغمبر کیوں نہ تڑپن، نبی پاک علیہ السلام دا تے بچپن میں بیت اللہ نو ویندیاں گزریا، میرے پیغمبر دا تے لڑکپن میں بیت اللہ نو ویندیاں گزریا، میرے محبوب دیاں تے جوانیاں میں بیت اللہ نو ویندیاں گزریاں، نبوت دیاں 50 بغاراں میرے پیغمبر نے اپنی زندگی دیاں 50
بخارا اللہ بیت اللہ نو ویندیاں گزاریاں نبی پاک کیوں نہ تڑپ دے نبی پاک علیہ السلام تڑپ دے پینے بار بار میرے پیغمبر دا آسمان وال ویکھنا رب نو ایڈا چنگا لگیا ربیع الاول دا مہینے چاہی جاتے سی نبی پاک دی میں ولادت بیان کردا لیکن احباب دا حکم ہے لیکن میں دل دے خطوں مجبورا رحمت کائنات بار بار آسمان وال ویندے نے اے آسمان والا رب میرے پیغمبر وال ویندے اللہ فرماندے نے قد نارا تقلبا وجهك في السماء ولنولينك قبلة ترضاها سونیا تواڈا بار بار آسماناں ول ویکھنا سانو ایڈا سونا لگیا تواڈی پیشانی تے بال پینے سانو ایڈے پیارے لگے سونیا محبوبا جدھر نو تواڈا دل لاندے ادھر منہ کر کے قبلہ ادھر منہ کر کے نماز پڑھ لو اسی اونوں ہی قبلہ بنا چھڈاں گے اللہ اللہ ایڈا سونا میرا پیغمبر اللہ میرے پیغمبر دے پیشانی دے بال ویکھ کر کے کائنات دے لوگوں قبلہ تبدیل کر دیندے پھر کیوں نہ شروع دے اندر محبت اذکار کر جاواں کیڑا میرا محبوب ہے جیڑا سب تو سونے اونوں پیر منے جنہ جنہ منے ذرا گد کے کو سبحان اللہ جیڑا سب تو سونے اونوں پیر منے جیڑا سب تو سونے اونوں پیر منے جیڑا رب دا سونے اونوں پیر منے جیڑا جگ تو سونے اونوں پیر منے جیڑا سب تو سونے واللیل ظلما سوگنی پشانی واللیل ظلما سوگنی پشانی ایویں نی دنیا سونے دی دیوانی ایویں نی دنیا سونے دی دیوانی تائیوں جیڑا سب تو سونے اونوں پیر منے اونوں پیر منے اور انشاءاللہ میں جملہ کما تیرے سارے دن دی تھکاوٹ اترے سستی اترے تڑپ کے کہیں سبحان اللہ اللہ وارفع ان ذکرک شانہ تے قدراں وارفع ان ذکرک شانہ تے قدراں وارفع ان ذکرک شانہ تے قدراں جدا کلمہ پڑھیا خجراں تے شجراں جدا کلمہ پڑھیا حجراں تے شجراں تائیوں جیڑا سب تو سونے اونوں پیر منے اونوں پیر منے جنہ جنہ منے ایک باری میرے نال مل کے پڑھ کے وکھاؤ نا جیڑا سب تو سونے اونوں پیر منے جدوں منے پھر سنگ کا دی سنگ لا کے منو جیڑا سب تو سونے سارے سارے گوڑے چھڑ کے محبت نال پیار نال جیڑا سب تو سونے اونوں پیر منیے جیڑا سب تو سونے اونوں پیر منیے جیڑا جگ تو سونے اور پل کرانٹ والا جملہ 1000 وولٹ اللہ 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 عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ اے او کرانٹے جس کرانٹ نال ایمان تازہ ہوندے اے او کرانٹے جس نال سینہ ٹھر دے اے او کرانٹے جس نال محبت ناب زیادہ ہوندی ہے عقیدت بڑھدی ہے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سونا باقی سارا جگ گے تھلے
گھٹ رب تو سونا باقی سارا جگ گئے تھلے تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے اور انشاءاللہ اگلے ربیع الاول تک یاد رہن والا جملہ اللہ جگ وچ کو سونا ایسا نہ آیا جنہ دا ایمان سجا خط چوکے کو سبحان اللہ جگ وچ کو سونا ایسا نہ آیا کہوں جی سینہ ٹھرے ہے کہ نہیں سستی لدھی کہ نہیں سونے دی محبت اللہ دی قسم سستی لا چھڑ دیئے جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا دل پکڑیے اللہ جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا انہوں لکھ سلامات جسمان جایا بلکہ میں نے کہا جگ وچ کو سونا ایسا نہ آیا انہوں لکھ سلامات جنہیں گودی چایا انہوں لکھ سلامات جنہیں دودھ پلایا تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے اللہ تا قرآن کی اعلان کر رہے اور مایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ اللہ میں قربان جاما اللہ دی قسم میرا موضوع عظمت مصطفیٰ کندہ نبی پاک دی آمد کندہ آپ دی ولادت دے آپ دی شان ہندہ میں بیان کردہ لیکن آئیے میں جڑی گال سنانا چاہنا اللہ نے آیتہ نادل کر دیتیاں نے سنیا جدر دل کردہ منہ کر کے نماز پڑھ لو اسی انہی قبلہ بنا دے مانگے اللہ در میرے وال ویکھنا رحمت کائنات نے صلاة و سلام میرے وال ویکھنا توجہ کرنا نبی پاک علیہ السلام ہن میں شروع کر لیا میں اپنی مرضی نال بیان کرانگا ساریاں تہاڈیاں تے نہیں منیاں جانیاں نا توجہ کرنا نبی پاک علیہ السلام دی عظمت ادھر اللہ تعالی نے قبلے دیاں تا نازل کیتیاں نے عصر دے وقت قبلے دی تبدیلی دیاں تا نازل ہویاں نے ادھر جناب نبی پاک دے صحابی فجر دے ویلے قباء بستی دے اندر گئے نے تے نبی پاک دے صحابہ جڑے قباء بستی دے اندر رہندے نے او جناب بیت المقدس والی منہ کر کے نماز پڑھ دے پہنے جیسے آپ ہی کہندے اوے ساتھیو میں نبی پاک علیہ السلام نو ویکھ کر کے آیا نبی پاک علیہ السلام تے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھ دے پہنے نبی پاک دے صحاب رکوع دی غالب کے اندر میں ایمان دی گل کر لگا ماں کتنا مضبوط ایمان ہے صحابہ دا صحابہ اے دی سوچیا چل رکوع تو اٹھ کے بیت المقدس تو بیت اللہ وال منہ کر لوانگے نہیں رکوع دی غالب اندری بیت المقدس تو بیت اللہ والمو کر کے دسیے کائنات دے لوگوں اصحاب محمد اونے کتے نبی پاک نے روک دیتے ہوتے روک پہنے جتے چلا دیتے ہوتے چال پہنے وما آتاکم الرسول فخذو وما نہاکم انہو فانتہو واتقوا اللہ ایمان دا تقاضا ہے جو سونا کہہ دے او مان لو جتوں سونا روک دے اتھوں
رک جاؤ اللہ دی قسم امام دی حالت دیکھنا رکوع دی حالت کے اندر نبی پاک دے صحاب نے اپنا قبلہ بدل لیے اور قیامت تک آن والے لوگاں نو دسیے کہ نبی پاک دے صحابوں نے جنہ بیٹھنا سکھیے تے نبی پاک کڑو جنہ اٹھنا سکھیے تے نبی پاک کڑو جنہ چلنا سکھیے تے نبی پاک کڑو اصحاب محمدوں نے جنہ نمازاں پڑھیاں نبی پاک دے طریقے دے مطابق جنہ روزے رکھے نبی پاک دے طریقے دے مطابق جنہ جہاد کیتا نبی پاک دے طریقے دے مطابق اور کائنات دے لوگاں نو پیغام دیتا مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ سپاہی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ اللہ میں قربان جاواں اے صحابہ نے اور میں ایک اور مثال دیواں صحابہ دے ایمان دی حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے ایک دن میرے پیغمبر نکلے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے نال نے اینڈ خطاں دن ہاتھ پائے نے چل دیاں حضرت عمر دا ایمان خرارت دے اندر آیا نبی پاک نے صلوات و سلام دے صحابی دا ایمان جوش دے اندر آیا حضرت عمر کہندے نے سونیا میں تواڈے نال بڑا پیار کرنا بڑی محبت کرنا عمر کنہ کو پیار کرنے سونیا سارے جہان تو ود کے تواڈے نال پیار کرنا نبی پاک فرماتے ہیں عمر کیا اپنی جان تو ود کے بھی ساڈے نال پیار کردے کہ نہیں حضرت عمر کہندے نے سونیا سارے جہان تو ود کے تے کرنا اور اپنی جان تو ود کے نہیں کردا آئے میں قربان جاواں کائنات دے لوگو حضرت عمر دا جواب اس بات دی دلیل ہے صحابہ دے دلاں دے اندر جو گندا سی او کو صحابہ دیاں زباناں تے گندا سی جو دلاں تے او گوئی دو دلان دے اندر او کوئی زبانہ تے اور قرآن کہندے وَلَاكِنَّ اللَّهَ خَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ کہتے اللہ فرماتے ہیں أُولَئِكَ الَّذِينَ امْتَحَنَ اللَّهُ قُلُوبَكُمْ کہتے اللہ فرماتے ہیں أُولَئِكَ كَتَبَ فِي قُلُوبِكُمُ الْإِيمَانَ کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرہ وعلم ما فی قلوبکم دو صحابہ دے دلاں تے او کو صحابہ دیاں زباناں تے حضرت عمر کہندے نے سونیا میں سارے جہان تو ود کے تواڈے پیار کرنا پر اپنی جان تو ود کے پیار نہیں کردا نبی پاک فرماندے نے عمر انی دیر تک تم مومن نہیں بن سکدا جنی دیر تک مینوں اپنی جان تو زیادہ پیار نہیں کر لیندا اللہ پتہ جنہ کائنات دے لوگو عمر ہوئے جنہوں نبی پاک نے دعاواں منگ کے لے آئے عمر ہوئے جدے واسطے نبوت باری زبان چو جملے نکلے اللہ اسلام نو عزت دینا چاہنے تے عمر عطا کر دے عمروں نے جنہ دے بارے نبی پاک نے فرمایا لو کانا بعدی نبی اللہ کانا عمر اگر میرے بعد کوئی نبی گندا تے عمر نبی گندا عمر ہوئے جس رستے تے چلتا ہے رستہ شیطان چھڑ جان دے عمروں نے جڑے زمین تے رائے دین دینے آسمانت واللہ تعالیٰ قرآن پاک دیاتا نازل کر دین دے اور عمروں نے جنہ دے بارے حضرت ابن مسعود فرمام دینے اللہ تعالیٰ نے ہمیشہ عمر دی وجہ کر کے اسلام نو عزتاں عطا کی دیاں نے کون عمر ہے گل عمر دی آئیے تے میں دل دے گھتوں مجبوراں وہ وڈ کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئی ہے ایک تبدیلی مولانا منظور صاحب سنا گئے اور ایک میں سنانا چاہنا ونڈ کعبے دے وچ آقا نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی توانو تبدیلی دا واسطہ بول کے وکھاؤ ونڈ کعبے دے وچ آقا
ناماد بڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے صحابہ مل کے نعرہ لایا ہے خوشی میرے آقا اج عمر آیا ہے یاران دے وچ خوشی دی اج لہر چھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے کیتا اعلان عمر جرار کیتا اعلان عمر جرار ویری میرے آقا دا کوئی آوے گھروں بار کیوں اسلام دی خاطر اج میں تلوار اٹھائیے اسلام دی خاطر اج میں تلوار اٹھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے ایڈی عظمت والے عمر نبی پاک قدر تے عمر نو فرماندے نے عمر انہی دیر تک تو مومن ہی بن سکدا جنی دیر تک مینوں جان تو زیادہ پیار نہیں کر لیندا عمر میں تیری عظمت کو صدقے جاواں حضرت عمر کہندے نے سنیا محبوبا اج تو بعد سارے جگان تو ود کے بھی پیار کرانگا اپنی جان تو ود کے بھی پیار کرانگا پھر میں کہہ سکنا نا صحابہ نے سب کچھ قربان کر کے بچائے تے کی ایمان بچائے آئیے ایک اور گل سناواں نبی پاک علیہ السلام نے فنڈ دا اعلان کیتا آپ فرماندے نے میرے صحابہ جہاد فنڈ لے کے آؤ اللہ اللہ کی لے کے آؤ بولو بولو کی میں نہیں منگن لگا پریشان نہیں ہونا اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ جہاد فنڈ لے کے آؤ اینج صحابہ اپنے اپنے امداد نال جناب کوئی کچھ لے کے آ رہے ہیں کوئی کھجوراں لے کے آ رہے ہیں کوئی کچھ لے کے آ رہے ہیں کوئی دینار لے کے آ رہے ہیں کوئی درہم لے کے آ رہی ہے کوئی سونا لے کے آ رہے ہیں کوئی چاندی لے کے آ رہی ہے نبی پاک دے صحابہ نے اینج مال لے آ کر کے ڈھیر کر دیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے پوچھنا شروع کر دیتا آپ فرماتے ہیں میرے صحابہ کی لے کے آئے ہو جدوں حضرت عمر دیاں واریاں میرے وال ویکھنا حضرت عمر دیاں واریاں آئیاں نا نبی پاک فرماتے ہیں عمر توں کی لے کے آئے سونے اپنے مال دے دو حصے کیتے نے ایک حصہ گھر چھڈ آیا تے ایک حصہ تواڈے قدماں دے اندر ڈھیر کر دیتا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر پوچھدے نے آپ فرماتے ہیں ابو بکر توں کی لے کے آئے اللہ کو اقبلہ رحمت کائنات علیہ السلام دے صحابی کہندے نے سونیا گھر دے اندر جو بھی سی سب کچھ تواڈے قدماں دے اندر لے آ کر کے نچھاور کر دیتے آپ فرماتے ہیں ابو بکر گھر کی چھڈ کے آئے آئے قائم ابو بکر دے جواب تو صدقے جاواں ابو بکر دے امام تو صدقے جاواں جڑا قدر تے ابو بکر نے جواب دیتا ہے اللہ دی قسم سینہ ٹھر گئی ہے حضرت ابو بکر کہندے نے سونیا گھر دے اندر اللہ تے رسول دا پیار چھڈ آیا گھر دے اندر اللہ تے رسول دا پیار چھڈ آیا پر میں کہہ سکنا نا ابو بکر نے سب کچھ قربان کر کے بچائے تے کی ایمان بچائے اے نائب نبی دا سوگنا صدیق کو سبحان اللہ یہ تو اڈی سبحان اللہ 5 منٹ والی رہ گئی جائے او سبحان اللہ نائب نبی دا سوگنا صدیق بچپن دا ساتھی سونے دار پی کے نائب نبی دا سوگنا صدیق بچپن دا ساتھی سونے دار پی کے جڑے نہیں بنے دے وہ ذلیل لوگ وہ خبیث لوگ نائب نبی دا ہجرت دی گل کر لگا ہجرت دی رات والی گل مالی اساسے علی دے گوالے نالی اساسے اللہ توجہ بڑا وڈا جملہ نالی اساسے علی دے گوالے مالی اساسے علی دے گوالے پر سوگنا محمد ابو بکر نالے
سوگنا محمد ابو بکر نالے جڑے نہیں بنیندے وہ ذلیل لوگ وہ خبیث لوگ نائب نبی دا اللہ لکمال دا جملہ امام تادا کھوجے ابو بکر سوگنے دا رتبہ کمالے ابو بکر سوگنے دا رتبہ کمالے ابو بکر سوگنے دا رتبہ کمالے ستا اج بھی سوگنا سوگنے دے نالے ستا اج بھی سوگنا سوگنے دے نالے جڑے نہیں منیندے وہ ذلیل لوگن وہ خبیث لوگن نبی پاک علیہ السلام دے صحابہ نے سب کچھ قربان کر کے بچایا تے اپنا ایمان بچایا اور اللہ تے قرآن نے اور مقام تے گواہیاں دیتیاں اللہ فرماتے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون اللہ اللہ فرماندے نے وہ لوگ جنہ کہہ لیا ساڈا رب اللہ پھر اس تے ڈٹ گئے نبی پاک دے صحابہ نے ڈٹ کے وکھایا کلمہ پڑھئے لوگاں مارا ماریاں برداشت کیتیاں ایمان نہیں چھڑیا کسے نے سولی تے لٹکایا ایمان نہیں چھڑیا کسے نے تب دی ریت تے لٹایا ایمان نہیں چھڑیا بالدے انگاریاں تے لٹایا ایمان نہیں چھڑیا اللہ دی قسمیں جسم دے تو ٹکڑے کر دیتے گئے ایمان نہیں چھڑیا نبی پاک دے صحاب نو کیڑا دکھے جڑا نہیں دیتا گیا کیڑی تکلیف ہے جڑی نہیں دیتی گئی میں ایک صحابی دی مثال دے ماں ایک کون نے جنہاں نو قدر تے بلال کے آجام دے رضی اللہ قطان کو نبی پاک دا کلمہ پڑھیا رنگ کاڑا جیا ہونٹ موٹے موٹے غلامی دی زندگی گزارن والے رحمت کائنات دا کلمہ پڑھیا نا اللہ دی قسم میں تے گیا کرنا ماں لوگو جڑا محمد دا غلام بن جاندے پوری کائنات دا امام بن جاندہ ہے اللہ کو اکبر اللہ جنہوں نبی پاک دی غلامی مل گئی انہوں کائنات دی سرداری مل گئی اللہ میرے پیغمبر دی غلامی عظمت والی شان والی کائنات دیاں شائیاں محمد پاک دی غلامی تو قربان کر دے ماں کائنات دیاں بادشاہیاں نبی پاک دی نوکری تو قربان کر دے ماں رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت بلال نے کلمہ پڑھی ہے امیہ دی غلامی دے اندر نے حضرت بلال اللہ دی توحید دا ترانہ گام دینے اے مارا مار دے این کر کے گلے جندر رسیاں ڈال کر کے شرارتی لڑکیاں دے خات جمدر پکڑا دین دے انہوں کیلے پگاڑا تے کسیٹ دے پھر دینے اللہ دی قسم میں سیرتیاں کتاباں جمدر پڑھئے حضرت بلال دا سارا جسم زخمی کو جام دے این خون دے پھوارے وقت دے پہنے خون دیاں تتیریاں چل دیاں پیانے پر بلال دے امام جمدر کمیاں نہیں آمدیاں حالے تک سالمہ دا سینہ ٹھنڈا نہیں گویا اینے کر کے لوہے دا لباس بنا کر کے حضرت بلال نو پہنا کر کے توپ دے اندر سوٹ دے دے سارا دن میرا بلال توپ دے اندر ساڑ دا رندہ تے نہ لکھندہ رندہ اللہ کو آقاد اللہ کو آقاد اللہ کو آقاد ہوشان دیئے تے اللہ دی توحید دا ترانہ نکل دے حالے تک یہ نہ بدبختان دا سینہ دی ٹھنڈا گویا اینڈ انگارے بنا کر کے حضرت بلال اوپر لٹا کر کے اتے پاری پر پتھر رکھ دیں دے اوے کو ڈوگرام دے عباسیہ اللہ دی قسمیں اتے بلال ہی دا سک دے انگاریاں تے لیڑ کے اللہ دی توحید دا نام لینا کڈا اکھائے
محمد دی ختم نبوت دی پہرے داری میرے پیغمبر دی عقیدت تے آتی محبت اندر جینا کڈا مشکل ہے ادھر جناب جال دے انگاریاں تے میرا بلال لٹھیے اینے کر کے قدر تے بلال دے جسم دی چربی پگل پگل کر کے انگارے بوجھ جاندے نے پر بلال دے ایمان دی اندر کمیلی آمدی حضرت بلال دا ایمان اور مضبوط ہوندا جاندے اور قرآن سے واپتے کہندے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا کہ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ میرے پیغمبر دے یاراں نے میرے نال سودا کر لیے اپنا مال تے جان میرے رستے دے اندر قربان کر دیتے میں جنت انہاں دے نام کر دیتا ہے سب کچھ قربان کر کے صحابہ نے بچائے تے ایمان بچائے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا لالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دتیاں نے جانا صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اے نبی دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے خدارا تڑپ جانا اللہ حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بال دے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا حضرت بلال بالدے انگاریاں تے گھوڑی نہیں سی بولے تے تسی شفاں تے بیٹھے ہوڑی بولتے پیٹے گد کے کو سبحان اللہ حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بالدے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا لالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ میں قربان جاواں آئیے گرات حضرت ابو بکر دی گل ہو چکی حضرت عمر دی گل ہو چکی حضرت بلال دی گل ہو چکی آئیے حضرت عثمان دی گل کرا میرے پیغمبر نے حضرت عثمان نو اپنا قاصد بنا کر کے مکے بل بھیج دیتا اللہ میں قربان جاواں کائنات دے لوگو حضرت عثمان مکے پہنچے نا مکے والے کہندے عثمان تیریاں ساڈیاں رشتہ داریاں نے او سامنے بیت اللہ رج رج کے طواف کر لے زمزم دا پانی پی لے حجر اسود نو بوسے دے لے مقام ابراہیم تے نماز پڑھ لے تیرے واسطے اجازتاں نے پر تیرے محمد واسطے اجازت کوئی نہیں حضرت عثمان کہندے نو مکے والیو واڈا بھلیکھا ہے میرے پیغمبر حدیبیہ دے مقام تے بیت اللہ نو ویکھن واسطے ترستے رہن تے عثمان بیت اللہ دا طواف کر کے چلا دے نبی پاک دے صحابی کہندے نے ہن بیت اللہ دا طواف ہوئے گا تے محمد پاک دی قیادت دے اندر ہوئے گا صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگو اللہ دی قسم ہے سامنے بیت اللہ گئے میں تواڈے کولوں پوچھنا چاہنا سامنے بیت اللہ گئے کدا دل نہیں کردا بیت اللہ دا طواف کرن واسطے سامنے زمزم دا پانی گئے کدا دل نہیں کردا زمزم دا پانی پین واسطے سامنے حجر اسود گئے کدا دل نہیں کردا حجر اسود نو چومن واسطے پر ایک پاسے دل کردا بیت اللہ دا طواف کر لواں حجر اسود نو بوسے دے لواں زمزم دا پانی پی لواں تے ایک پاسے میرے پیغمبر دا پیار ہے حضرت عثمان نے اپنے دل دی نہیں منی بلکہ محمد پاک دی محبت دی منی ہے صلی اللہ علیہ وسلم پھر مننا پہ گا حضرت عثمان نے سب کچھ قربان کر کے بچائے تے کی
ایمان بچائے۔ ایک اور مثال دیواں اور بات اختتام لے کے جاواں۔ سیدنا حضرت علی بولو رضی اللہ تعالی عنہ۔ اللہ ابو داؤد دی حسن درجے دی سید جناب حدیث ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک دن کر کے گھروں باہر نکلے نے، خدا را پوری تقریر دا نچوڑ 10-12 منٹاں دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ گھروں باہر نکلے نے مزدوری واسطے، محنت واسطے، سارا دن مزدوری تلاش کرتے رہنے، اللہ مزدوری نہیں ملی، واپس گھر دے اندر آئے نا، حضرت حسن بھی روندے پے نے، حضرت حسین بھی روندے پے نے، حضرت علی کہندے نے فاطمہ حسن و حسین کیوں روندے پے نے؟ حضرت فاطمہ کہندیاں نے علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں، شہزادیاں نوں بھوک لگی ہے، بھوک دی وجہ کر کے بچے روندے پے نے۔ لوگوں پتہ جنا بیٹے دی اکھ وچ آنسو باپ دا کلیجہ جناب پھاڑ دیندے نے، بیٹے دی اکھ وچ آنسو باپ دا سینہ زخمی کر دیندے نے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ، حضرت حسن رضی اللہ تعالی عنہ روندیاں، حضرت علی نے ویکھیا نا اوتھوں ہی واپس مڑ گئے۔ ایک گل سمجھانا چاہنا، اے پوری کائنات دے امام دی بیٹی ہے جدے گھر دے اندر ایک ڈنگ دا آٹا۔ یہ میری ماں بہن آئیاں نے، میں پیغام دینا چاہنا، میری ماں بہن اللہ دی قسمیں دنیا تے اوکھے سوکھے ویلے آمدے رہندے نے، وفادار او بیوی گویا کر دیئے جڑی خاوند دی غماں دے ویلے سخارا بن جائے۔ اللہ پریشانیاں رب دی طرف آیا کر دیاں نے، اپنے خاوند دے شکوے نہ کریا کرو۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں، شہزادیاں نوں بھوک لگی ہے۔ حضرت علی واپس کہنا اینڈ بازار دے اندر ایک دینار ڈگیا پیا ملیا، یہ دینار اٹھایا گھر دے اندر آ گئے، فرماندے نے فاطمہ لگدا ہے اللہ نے ساڈے رزق دا بندوبست کر چھڈیے۔ حضرت فاطمہ کہندیاں نے جاؤ پھر آٹا خرید کر کے آؤ۔ اللہ دی قسم حدیث دا میں ذمہ دار ابو داؤد دی صحیح سند دے روایت ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ یہودیاں دی دکان تے گئے نے، انہوں جا کے دینار دتے، کہندے نے دینار دا آٹا دے چھڑنا، انہیں دینار جناب حضرت علی نو واپس پکڑا دیتا، آٹا تھیلی دے اندر ڈال دیتا، کہنے لگیا علی تو محمد دا دماد ہے، دینار بھی لے جا آٹا بھی لے جا، اسی تیرا خیال کرنے آٹا بھی لے جا دینار بھی لے جا، تو سونے محمد دا دماد دے اسی تیری عزت کرنے ہیں۔ میں درخواست کراں گا خط بن کے اپنے دوستان دے گئے جڑے کہندے نے وہابی حضرت علی دے گستاخ نے، اللہ دی قسم حضرت علی دی عزت تے یہودی بھی کر دینے، میں کیوں نہ کراں حضرت علی دی عزت؟ میں پیار کرنا حضرت علی نال، میں پیار کرنا حضرت فاطمہ نال، میں احترام کرنا نبی پاک دے گھرانے دا، میں عزت کرنا واخل بیت دی۔ اللہ اکبر، جتوں تک میرے پیار دا تعلق ہے، میری محبت دا تعلق ہے، میری عقیدت دا تعلق ہے، میں محبت دے پیار نال کہندا پھرنا علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، کرامتاں وچ شمار ہوندے، شرافتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے۔ کیوں کا دے واسطے علی بھی پاکے زہرا پاکے، حسن بھی پاکے حسین پاکے، علی بھی پاکے زہرا پاکے، حسن بھی پاکے حسین پاکے، علی دا سارا گھرانہ جھلیا، علی دا سارا گھرانہ جھلیا، تغارتاں وچ شمار ہوندے، علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے۔ جے انجنی تے میں جو سمجھا جاواں، میں اگلے بیت دا نوکر، جڑے جڑے نوکر بیٹھے ہو کو سبحان اللہ،
میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں نوکر سگا بادا میں اگلے بیت دا نوکر میں نوکر سگا بادا وہ جنتی لوگ نے سارے عقیدہ گھر مسلمان دا میں اگلے بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی علی گسنین تے زغرا علی گسنین تے زغرا علی گسنین تے زغرا اے ورثہ اگل ایمان دا میں اگلے بیت دا نوکر صحابہ سب پیارے ساڈی اکھیاں دے گھن تارے صحابہ سب پیارے ساڈی اکھیاں دے گھن تارے انہاں اولاد تے تن من اسلام تو وارے انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی اگر اس جملے تے تم نہ بولیا فیصلہ باب تک دل جمدر ماں لے کے جاواں گا انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی اے سرما میری اکھیاں دا انہاں دے پیراں دی مٹی اے سرما میری اکھیاں دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اگلے ایک باری تسی بھی پڑھ کے وکھاؤ نا میں اگلے جدو نوکر ہوتے پھر نوکری کرو نہ راج کے میں اگلے کوٹ ڈوگرا جگوں جائے میں اگلے بیت دا نوکر میں نوکر ہاں شغابادا میں اگلے بیت دا نوکر حضرت علی رضی اللہ کو تان کو آٹا چکیا کار آگئے اللہ حضرت فاطمہ نو سارا واقعہ بیان کیتا سیدہ فرمان لگی علی جی جاؤ اس دینار دا گوشت لے آؤ کائنات دے لوگو یہ او کار تیری جس کار جمد روزانہ مٹن بیف تے چکن پکیا کر دے سن فش پکیا کر دی سی یہ تے او کارے جس کار جمد اندر دو مہینے تک چلیاں دن راگنی سی بڑیا کر دی حضرت علی گئے نے گوشت خرید کر کے لے آئے نے سیدہ فاطمہ نے کھانا تیار کر لیا سالن پک گیا روٹیاں پاک گئیاں تے سجدہ فاطمہ دے دل جندر خیال آگیا ہائے گئے میں قربان جاواں میں ایمان دی گل کردہ پیا اللہ دی قسمیں سے خوابہ نے سب کچھ قربان کر کے ایمان بچایا حضرت فاطمہ دے دل جندر خیال آیا اے جڑا دینارے بازار جندروں پیا ملیے پتہ نہیں ساڑھے واسطے یہ دا لے آندہ گویا کھانا جائز ہے کہ نہیں اللہ کو اقبلہ حضرت علی نو کھانا نہیں کھان دیتا حضرت حسن نو کھانا نہیں کھان دیتا حضرت حسین نو کھانا نہیں کھان دیتا حلال لے آن والے حضرت علی نے علی کون نے جنتی نواب نے پکان والیاں سجیدہ فاطمہ نے فاطمہ کون نے جنتی عورتاں دی سردار نے اللہ کھان والے حسن و حسین نے اللہ حسن و حسین کون نے جنتی جوانہ تے سردار نے حضرت فاطمہ نے نہ آپ کھایا نہ حضرت علی نو کھان دیتا نہ حضرت حسنین نو کھان دیتا
دیتا. حضرت فاطمہ کہندیاں نے انی دیر تک کھانا نہیں کھاواں گی جنی دیر تک سونے محمد دی مور نہیں لگ جاندی. انی دیر تک کھانا ہائے میں صدقے جاواں نبی پاک دا کرانا کیسا کرانا کیسی تربیت کیتی سونے نے. اسی کدی پوچھیا گھر دے اندر نہ ساڈیاں بہناں نو ایویں دی فکر نہ ساڈیاں ماواں نو ایویں دی فکر نہ ساڈیاں بیٹیاں نو ایویں دی فکر نہ ساڈیاں بیویاں نو ایویں دی فکر. اللہ میں قربان جاواں سیدہ دے کردار صدقے جاواں ایویں نہیں اس بطن دے اندر حسنین پیدا ہوئے. ایک دینار دا مسئلہ اللہ حضرت فاطمہ کہندیاں نے انی دیر تک نہ کھانے تے نہ کھان دینے جنی دیر تک باب محمد دی مور نہیں لگ جاندی. اے ہوئی دعوت اہل حدیث دی او ہوئی کھانا جی دے اتے سونے دی اللہ دی قسمیں او ہو جائز ہے تے جی دے تے سونے دی مور نہیں پاویں سونا کیوں نہ ہے وہ جائز ہے نہیں. اللہ غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام وال پیغام بھیجیا. میرے پیغمبر تشریف لے کر کے آئے سارا واقعہ بیان کیتا. آپ فرماتے نے بیٹی فاطمہ بسم اللہ پڑھ کے کھانا کھا لو تواڈے واسطے جائز ہے. ادھر جناب کھانا لگ گیا لقمے توڑ لے. میرے پیغمبر نے بھی کھانا کھا لیا حضرت علی نے بھی کھا لیا حضرت حسن نے بھی کھا لیا حضرت حسین نے بھی کھا لیا. کھانا لگ گئے اہل بیت دے افراد حضرت علی دے گھر والے کھانا کھاندے پینے. ادھر بازار وچ آواز لگانا والا آواز لگاندے او کائنات والیو میرا ایک دینار گم ہو گیا ہے کسے نوں ملیا ہوئے تے اللہ واسطے واپس کر دے. نبی پاک فرماتے نے علی جا جدے کولوں گوشت لے کے آئے او دے کولوں دینار واپس لے کے آ اور اونوں کہہ کے آنا جدوں میں مزدوری کراں گا مینوں مزدوری مل جائے گی تیرا دینار تینوں دے چھڈاں گے. حضرت علی گئے نے دینار واپس لے کے آندے اور اے دینار او جناب جدا دینار گم ہوئے او دی تلی تے رکھیے اور قیامت تک آن والے لوگاں نوں پیغام دتے. حضرت علی دے گھرانے نے سب کچھ قربان کر کے بچائے ایمان بچائے. اللہ دی قسمیں دولت نہیں ویکھی پیسے نہیں ویکھے مال نہیں ویکھیا سب کچھ قربان کر دیتا ہے. اور اے بھی پیغام دیتا ہے محمد دا گھرانا او گھرانے جس گھرانے دے اندر ایک دینار بھی حرام دا استعمال ہویا نہیں ہویا. اللہ میں قربان جاواں اور قرآن سے وقت اعلان کر رہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. اللہ تعالیٰ سے آبا جیسا سانو بھی ایمان نصیب فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. اور اللہ تعالیٰ جن احباب نے آج دے پروگرام نو ترتیب دیتا کاروبار مال جان عزت شرف دے اندر اضافہ فرمائے. انشاءاللہ 17 نومبر بروز اتوار پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خان پر سوان دے اندر ایک کانفرنس ہو رہی ہے جس دے اندر مولانا محمد الیاس مدنی صاحب وبلغ اسلام حضرت مولانا عثمان ساجد صاحب مولانا سلمان شریف صاحب قاری ہرون یاسر صاحب خطابات فرمان گے. 17 نومبر بروز اتوار بعد نماز عشاء انشاءاللہ کانفرنس ہوئے گی. سارے احباب اتنے پہنچ کے اپنے قلوب اذہان قرآن و سنت دی روشنی منور فرمانا. ساری رات دا جلسہ سنے اور دعا کیتے بغیر نہ جائیو. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. مولانا بلال ساجد صاحب انہاں کولے جلسہ لازمی پہنچیو. اللہ تعالیٰ تواڈے علم و عمل عمر زندگی دے اندر برکت عطا فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ پاک ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ پاک ساڑیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما. یا اللہ پاک ساڑے بیماراں نوں شفا عطا فرما. یا اللہ پاک جتھے کتے ہسپتال
ہسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اے شاہ دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ، جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اینا گولیاں جیکشنا پڑیاں دماں دے اندر تو ہی شفا ماں پان والے یا اللہ پاک بیمارانو شفا عطا فرما، بے اولاد دانو نیک سالے نورینا اولاد عطا فرما، بھائی محمد عرفان صاحب یا اللہ نیک سالے نورینا اولاد عطا فرما، یا اللہ اس مجمع کے اندر کوئی بھی بھائی کوئی بھی بہن بے اولاد ہے یا اللہ اپنی رحمت دے نیک سالے نورینا اولاد عطا فرما۔ شاہ تو تے سکیاں ٹہنیاں نوی ہریاں کر چھڑنے، تیرے اگے کیڑیاں مشکلہ نے یا اللہ بے اولاد دانو نیک سالے نورینا اولاد عطا فرما۔ میرے اللہ جنہاں نو اولاداں عطا کیتیاں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ ساڈیاں اولاداں نو 5 وقت دے نمازی بنا، قرآن دے حافظ تے قاری بنا یا اللہ ساڈیاں اولاداں نو ختم نبوت دے چوکیدار بنا، ناموس رسالت دے محافظ بنا۔ میرے اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی مغفرت فرما، یا اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ بنا، یا اللہ انہاں دی قبراں نو تحب دے نگاہ فراق فرما۔ اے شاہ جتنے احباب بزرگ نوجوان بچے خواتین تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، انہاں دے اندروں کسے دا کوئی بھی عزیز اس دنیا تو چلا گیا، سب دی مغفرت فرما، سب دیاں قبراں نو جنت دے باغ بنا، سب دیاں قبراں نو تحب دے نگاہ فراق فرما۔ اے شاہ وہ چلے گئے اسی چلا جانا، سانو قبر حشر دی تیاری کرم دی توفیق عطا فرما۔ میرے اللہ کل قیامت والے دن سونے دے ہتھوں حوض کوثر نصیب فرما، سونے نبی دی قیادت دے اندر جنت دا داخلہ نصیب فرما، یا اللہ کل قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرما۔ میرے اللہ نبی پاک دی شفاعت نصیب فرما۔ جنہ بھائیاں آج دے پروگرام نو ترتیب دیتا، محترم بھائی محمد یاسر ڈوگر صاحب اور دیگر جملہ معاونین مسجد دی انتظامیہ امام خطیب منتظمین یا اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما۔ یا اللہ موسم دی سردی دی شدت دے باوجود تیرے بندے تیرے سامنے یا اللہ ہاتھ اٹھا کے بیٹھے نے، یا اللہ ساری رات آدھی رات گزر گئی ہے، میرے اللہ صرف تیری رضا دی خاطر تیرے گھر دے اندر بیٹھے نے، یا اللہ جڑے تیرے گھر دے اندر بیٹھے نے انہاں سارے تے راضی ہو جا۔ میرے اللہ ایک ایک لمحے دے بدلے نیکیاں عطا فرما، ایک ایک سیکنڈ دے بدلے یا اللہ گناہ معاف فرما، ایک ایک سیکنڈ دے بدلے درجات بلند فرما۔ جویں اج تیرے گھر دے اندر کٹھیاں کل قیامت والے دن سونے دی قیادت دے اندر کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما۔ میرے اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما، میرے اللہ انہاں مظلوماں دی مدد فرما، ظالم ہندوؤں نو تباہ و برباد فرما۔ دنیا دے کسے بھی خطے دے اندر مسلماناں تے ظلم ہو رہے یا اللہ ظالماں نو تباہ و برباد فرما، مظلوماں دی مدد فرما۔ میرے اللہ میں طالب علم نے جو بیان کیتا، میرے قبل علماء کرام نے جو بیان کیتا، یا اللہ اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دینا نواز کے ساڑھے واسطے ہدایت اور نجات دا سبب بنا۔ اے شاہا زندگی شان والی موت ایمان والی نصیب فرما، یا اللہ اس مسجد نو تا قیامت آباد اور شاد فرما، اس مسجد نو توحید و سنت دا بہت بڑا مرکز بنا، یا اللہ پاکستان دی حفاظت فرما، پاکستان دے اداریاں دی حفاظت فرما، میرے اللہ پاکستان دی معیشت مضبوط فرما، پاکستان دے تمام محافظ اداریاں دی حفاظت فرما، یا اللہ جڑے فوجی جوان اس اسلامی ملک دی پہرے داری کر رہے ہیں یا اللہ انہاں جواناں دی جوانی دی حفاظت فرما، جڑے جام شہادت نوش کر گئے یا اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہ و بحمدک۔